اپنی زندگی گزاری ہے وقت دا بادشاہ جڑے علماء دی بڑی بے حرمتی پیا کر دے وقت دا بادشاہ امام صاحب نو سزا پیا دین دے وقت دا بادشاہ کی اندے اے امام محمد میں وقت دا بادشاہ ماں صرف اتنی گل کہہ دے کہ اللہ دی قرآن اللہ دی کلام نہیں ہے اے مخلوق ہے امام صاحبان دے قرآن مخلوق نہیں قرآن اللہ پاک دی سچی کلام ہے اسے تے ڈٹ گئے بادشاہ مار دے تھوڑیاں جیاں سزاواں نہیں اتنے کوڑے مارے جسم وچوں خون باران لگ جاندے جیل وچ رکھیا ہے موت دے آن تو پہلا وقت دا امام احمد بن حنبل علیہ الرحمہ کی اندے نے مخاطب کر کے اے وقت دے بادشاہ سن لے میں سچ دیاں میں حق دیاں پتہ اور تو لگنے تیری عزت زیادہ ہے یا اللہ دی کلام دے منن والے امام احمد بن حنبل دی عزت زیادہ ہے پتہ اور تو لگنے جد موت یا تیرے تے آئے گی یا موت میرے تے آئے گی نا ایک وقت آیا نا وقت آیا وقت دا بادشاہ جرے انہوں موت ہوں دیئے میدان جبے اور دے قریب کوئی نہیں جان والا سوائے کہ دو بندیاں تے انہوں سنبھالن والا کوئی نہیں امام صاحب جیل دی اندر ہی وفات پا گئے جیل بھی جو باہر لے آمدہ گئے جنازے دا اور اعلان انج بھی نہیں سی ہوا کر دے وہ مسیطنہ سپیکر بھی نہیں سنوں دے وہ دو ٹیلی فون بھی نہیں سنوں دے اللہ تعالیٰ اپنے بندیاں نو اس طرح عطا کر دے جز اللہ عیسیٰ دین دے آ جائے اور تے ٹیلی فون موبائلن دی بھی لوڑ نہیں جا رہی دی اور تے اللہ تعالیٰ اپنے ملائکن اللہ پاک فرشتوں جمع کر کے ہم دے جاؤ میرے ملائکہ میرے بندے دے جنازے واسے انج آواز پھیلا دیوں نا ساری دنیا جمع ہو جائے امام صاحب دا جنازہ ہون لگے لکھنال جنازہ ہویا لکھنال بادشاہ دے جنازے نال چند بندے بھی نظر نہیں ہوندے اللہ دے دین دی خدمت کرن والے امام احمد بن حنبل علیہ الرحمہ دا جنازہ ہوئے اور تے کئی عیسائی غیر مسلم جڑے نے ہزاراں دی تعداد وچ جنازے دی تعداد ہوئے کہ انہاں کلمہ توحید پڑھ لیا مسلمان ہو گئے موت آئے تو ایسی موت آئے نا نبی دے صحابہ جیسی موت آئے موت تو پہلا قبر دا فکر کر لیے میرے تیرے نبی فرما دینے یا فاطمہ تو بنت محمد و یا صفیتہ امت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ملی اند اللہ لا اغنی انکما من اللہ شیعہ اللہ دے محبوب نبی فرما دینے اے میری بیٹی فاطمہ اے ملی اند اللہ دے ہاں عمل کماؤنے نے چنگے عمل کر لے چنگے عمل کر آخر دی تیاری کر لے لا اغنی انکما من اللہ شیعہ نی پھوپھی جان صفیہ تیرے کم میں نہیں ہونا میری بیٹی تیرے کم میں رسول اللہ نے نہیں ہونا اللہ دے محبوب نبی تے تسی کام نہیں ہونا کون قبر چکم آئے گا پھوپھی بول کی آنجی بچی دے اسی تواڈے نال محبتاں کیتیاں نے اللہ دی دین دی خدمتاں کیتیاں تساں کم نہیں آگے کون آئے گا اللہ دے نبی فرما دینے نانا اتے کسے بھی کام نہیں ہونا نہ تے نبی نے ہونا نہ تے ولی نے کام ہونا نہ تے کسے بزرگ نے کام ہونا ساری دنیا مل جائے کسے دا اتے فائدہ نہیں دی ہونا ابو جان پھر فائدہ ہوئے گا تے تواڈی بیٹی نو کیڑی چیز ملے گا اللہ دے نبی فرما دینے اے ملی اند اللہ اے میری بیٹی اٹھے تیرے چنگے عمل ہونگے چنگے عمل نیکیاں جڑیے نیکیاں خالص اللہ دی رضا والیاں انسان نیکی کرے نا تے نیکی کہہ کے آکھے ہوا ہے میں نیکی کیتی ہے کسے تے احسان کر کے آکھے نا میں احسان کیتے اے دی مثال نبی دی امام حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس طرح بیان فرمائی میں جوے کوئی کتا کہہ کر کے چٹ لیندہ ہے نا کہہ کر دے تے چٹ لیندہ ہے
یہ دی صورت انسان نیکی کر کے جتلا لے نیکی ضائع ہو گئی. اتنی بری چیز ہے احسان جتلانا. میں نے نیکی کی تھی چاہے کوئی عالم جتلائے چاہے کوئی علم حاصل کرنے والا طالب علم جتلائے کوئی نمازی جتلائے کوئی بھی انسان نیکی کر کے جتلائے بلکہ بھول جائے جتلائے نا بھول جائے نیکی کر کے. یہ ہے آخرت دا فکر آخرت اللہ اچھی بنا دینا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اے صحابی نے نام عبداللہ بن عباس نبی پاک دی چچا جان بھی نے موت آئی نا نبی دے صحابان دے نے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ موت آئی. موت کنوں نہیں آئی نبیوں نو موت آئی کنوں موت نہیں آئی صحابہ نو موت آئی ہے کنوں موت نہیں آئی. جڑا دنیا تے آئے او موت دا لقمہ بن گئے. میرے بیر پیچھے جا مڑ کے ویکھتا سینا 100 سال پیچھے چلا جا زیادہ دیر نہیں 50 سال پیچھے چلا جا اور ذرا قریب آ جا 1 سال پیچھے چلا جا اور جڑے انہاں مسجد دے اندر پچھلے سال نمازی نظر آندے سن اج او نمازی قبرستان دی جا کے زینت بن گئے اور دنیا تو کچھ نہیں لے گئے دنیا دی سب کچھ چھڈ گئے نے. میں تے تساں وی دنیا تو جانے کچھ نال لے کے نہیں جانا نیکیاں اپنے عمل اپنی اچھائی لے کے جانے اللہ دی رضا اللہ دی خوشنودی نال لے کے جانے. جی اللہ راضی نہیں ہویا پھر سمجھ لے دنیا بھی برباد ہو گئی آخرت بھی برباد ہو گئی نا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ موت آئی نا کفن دیتا گئے کفن کے اندر موجود نے جنازہ پڑھیا گیا. جنازے تو بعد ایک پرندہ آیا وہ پرندہ جلدی نال عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کفن وچ داخل ہو جاندے. وہ پرندہ کفن وچ داخل ہو گیا صحابہ نے بڑا انتظار کیتے وہ پرندہ کفن وچوں نکلیا کوئی نہیں. مفسرین نے لکھی ہے وہ پرندہ کفن دے وچ رہ جاندے. صحابہ نے میت نو قبر وچ رکھنے تے دیر ہو رہی ہے. عبداللہ بن عباس دی میت نو اٹھائے قبر وچ لاز وچ رکھ دتا گیا ہے. قبر وچ مٹی پار دتی گئی ہے ہر وچ مٹی ہر تے مٹی پانی دے جڑے قدماں تے جڑے کپڑے تے نوجوان اج مٹی نہیں پہن دیندا. ایک وقت آنا ہے من دی حساب نال آ ویکھ لے مٹی جو پا گئے دفن کر کے گھر والیاں یار دوستاں اپنے بیگانیاں سارے نے آ جانے قبر تے اکلی جان رہ جانی اکلی جان. اور عثمان رضی اللہ تعالیٰ عنہ لوگاں دے عثمان تیریاں نیکیاں بڑیاں نے عثمان کیوں روندا پیا ہے. عثمان نے قبر دا بڑا ڈر ہے میدان حشر کو نہیں ڈردے فرمایا میدان حشر کے اندر اور بڑی دنیا ہوئے گی عثمان دے قبر چ ہونا ہے تو اکلے ہی ہونے. عبداللہ بن عباس نو قبر چ رکھیا گیا فرماتے ہیں صحابہ قبر دی مٹی پا دیتی ہے تے قبر دے مٹی پا دیتی تے اسی قبر دے سرانے آواز کی سنیا قبر وچ آواز ہوندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ یا ایتھا النفس المطمئنہ کی معنی قبر والے نو آوازاں دیاں نے اے نفس مطمئنہ تو دنیا اللہ نو راضی کر کے آئے آج اللہ تیرے تے راضی ہو گئے. اللہ ایسی زندگی نصیب فرمائے.